اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ میچ دے شائقین حضرات، ذرا توجہ فرماؤ۔ مقابلے کی ضد جو ٹھہری، آؤ ایک فیصلہ کر لیں، ہم نے کئی بار زمانے کے بھرم توڑے ہیں۔ سب توں پہلے میں بندہ ناچیز ملک ناصر جانی اعوان دی طرفوں چاہتاں تے محبتاں بھریا سلام، السلام علیکم۔ اور جناب، انشاءاللہ تعالیٰ عید الفطر دے دوسرے دن برموقع بھرپور والی بال تحصیل کلر کہار، ضلع چکوال، super hit shooting والی بال شو میچ، جس وچ آل چکوال دیاں مایہ ناز ٹیماں شرکت فرماسن اور جس وچ قلندر کلب ہتار پوری سیٹنگ دے نال موجود ہوسی۔ قاضی ثاقب رشید صاحب، قاضی اسد رشید صاحب، قاضی حماد رشید صاحب، قاضی شاہد جیلانی صاحب، بھائی ملک جواد اعوان صاحب، ملک فضل محمود قلندر کلب، زیر سرپرست اعلیٰ عظمت شکرا صاحب باہمراہ خرم شکرا صاحب رئیس آف بھرپور، ملک احسن چکوال آلا رئیس آف ہتار، بھائی چوہدری جنید رئیس اعظم آف ہتار ضلع چکوال، ملک عظمت محمود رئیس آف ہتار ضلع چکوال پوری سیٹنگ دے نال موجود ہوسن۔ تمام والی بال دے شائقین حضرات نوں دعوت اے، انشاءاللہ میچ دی چس آسی، ساری پلس آسی۔ اور جناب، کہ مر جیویں کیویں ہک دینہہ ونجنا اے، لجپال سدی کے مریے، ہووے پچھے کوئی قبر سنبھالن آلا، توڑے ہک دا تھی کے مریے۔ دشمن وی یار مثالاں دیون، جگوں وکھرا جی کے مریے۔ ابرار شریک دی کڈھ آئی اے، بھاویں ہیٹھ دبی کے مریے۔ اور جناب، آل سنگت ونڈ کرنی دوہڑا جناب، کہ جنہاں فخر اچ آ کے سمجھ لیا اے ہکا ساڈا ڈیوا بلنا۔ اے زبیر بھلیکھے ہن کملیاں نوں، نت راج نہیں کہیں دا چلنا۔ راہندا نت نہیں بخت دوپہراں تے، ڈیوا بخت دا لازمی ڈھلنا۔ ہکا راہسن شیر میداناں وچ، بنی بھیڑ تاں گدڑاں ملنا۔ اور جناب، کہ قلندر کلب ہتار گراں ماہیا، سوچ کے لائیاں ہن کوئی کملے تاں نہ ماہیا۔ واہ جی واہ، انشاءاللہ میچ دی چس آسی، تمام بھرا شرکت کریسو۔